اچے پیڑے آلی سرکار، ظلم جے ہتھاں نال رکدا ہوندا تاں میں انہاں ویریاں دے خلاف دلیلاں لے کے نہیں، ڈنگورا لے کے کھلوتا ہواں۔ میں اس غنڈی دی وج گج کے مخالفت کریساں تے اٹ دا جواب گل نال تے پتھر دا جواب دلیلاں نال دیساں۔ پردھان جی، وڈی گل تاں ایہہ وے بھئی جیہڑے اج گل بات دے خلاف تے ہتھاں دے حق وچ بولیندے کھلوتے ہن، انہاں دے اتے تاں ایہہ وی ظلم ہوندا پیا تے انہاں دے ہاں تے مونگ ڈلیندی پئی اے بھئی گل بات دے حق وچ گل ہو رہی اے۔ جے او ہتھاں نوں ہی مسئلے دا حل سمجھیندے ہن تاں وت انہاں نوں چاہیدا تاں ایہہ وے وی آون تے ویری نوں سدھی ساویں ڈانگ مارن، یا اوہدے سر وچ بندوق یا ڈنگورا مار کے اوہدا سر ڈل سڈن۔ پر حیرت دی گل ایہہ وے بھئی ایہہ چبل ایڈے ہن بھئی گل بات دے خلاف وی بولیندے کھلوتے ہن تے آپ وی گل بات کرن لگے ہوئے ہن۔ کوڑے ایڈے ہن جے کتا انہاں دریا ٹھل کے وڈھ لیندا اے۔ پردھان جی، ایہہ غنڈی دی موہریاں جیہڑیاں سنیاں او آ کے کیتیاں چا۔ جے انہاں دے وچ عقل ہوندا تاں انہاں نوں پتہ ہووے ہا بھئی مسئلے دا حل جیہڑا گل بات نال نکلدا اے، او سوٹے تے ڈانگاں نال نہیں نکلدا۔ سوٹے چایاں تاں رولا ہور ودھدا اے، ظلم کرن آلا آپ ظالم بن ویندا اے۔ سیانے آکھدے ہن بھئی عقل نہ ہووے نا تاں ایہو جیہا بندہ مڈھوں جمن دی بالکل تکلیف کرے ہی نہیں۔ پردھان جی، ظلم جے ہتھاں نال رکدا ہوندا تاں ایہہ پریاں دے بندے جیہڑے سراں تے پگاں بنھ کے عزتاں نال ٹرے ودے ہن، او مورکھاں آکھ ڈانگاں تے بندوقاں چا کے سر ڈلیندے۔ پردھان جی، ظلم نوں ہتھاں نال تاں جدن وی روکن دی کوشش کیتی گئی اے، او رکیا نہیں بلکہ ہور ودھیا اے۔ لڑائی جیڈی وی ہو جاوے، اخیر تے مکدی تاں ہی اے جے کوئی سیانا بندہ آ کے صلح کرواندا اے۔ تے پردھان جی، صلح جیہڑی ہوندی ہمیشہ گل بات دے نال ہوندی اے۔ پردھان جی، جے ایہہ ہتھاں نال ہی ظلم رکدا ہوندا تاں اسلام کدی وی امن دا درس نہ دیوے ہا۔ حضرت بلال ہوراں نوں انگاریاں تے لٹا کے ظلم کیتا گیا، پر انہاں اپنا فیصلہ آپ سوہنے نبی دی گل تے چھڈ کے ایہہ ثابت کیتا کہ ظلم نوں ہتھاں نال نہیں، گلاں نال وی روکیا جا سکدا اے۔ پردھان جی، جے ظلم ہتھاں نال ہی رکدا ہوندا تاں سوہنا نبی کدری وی حضرت عثمان ہوراں نوں اپنا نمائندہ بنا کے صلح حدیبیہ واسطے نہ گھلدے۔ کشمیری مجاہداں جدوں تائیں جوابی حملے کیتے، اودوں تائیں جوان لاشاں ڈگدیاں رہیاں۔ پردھان جی، جے ایہہ مسئلے نوں گل بات نال حل کر لیا ویندا تاں ماواں دیاں جھولیاں نہ لٹیاں جاندیاں۔ پردھان جی، اج توں 1400 سال پہلے اللہ نے قرآن دے وچ نماز توں بعد عقل دی گل کیتی اے، تے جیہڑا بندہ عقل نوں ورتدا اے، او کدی وی سوٹے تے ڈانگاں نہیں چیندا، بلکہ او گل بات نال مسئلے نوں حل کریندا اے۔ تے آہ جیہڑے تہاڈے سامنے شیطان ابلیس ورگے آئے کھلوتے نیں، انہاں دے جدوں شیطان پیو وی جناب اللہ تعالیٰ نوں سجدہ نہیں کیتا، تے اللہ تعالیٰ نے اوہدے نال گل بات کیتی آہی، اس نوں دوزخ وچ نہ سو سٹیا۔ پردھان جی، او گلاں تے پورا نہ آیا تے او ساری حیاتی جیہڑا لعنتی بن گیا، تے جیہڑا گلاں تے پورا آیا تے اوہنوں تہاڈے میرے روپ دے وچ اشرف المخلوقات کر کے گھل چھڈیوس۔ پردھان جی، ایہہ شیطان دی طرفداری کرن آلے انجے آئے کھلوتے نیں۔ پردھان جی، تسی ویکھو بھئی، اج تک جنیاں وی جنگاں ہوئیاں نیں، انہاں دے وچ ہتھ مارے گئے، پر دوواں پاسے ماواں دے پتراں دیاں لاشاں ڈگیاں۔ ماواں بھاویں دشمناں دیاں ہوون تے بھاویں اپنیاں ہوون، ماواں تاں ماواں ہوندیاں نیں۔ تے ایہہ ظلم ماواں دے اتے ہوئے۔ پردھان جی، تسی ویکھ لوو بھائی، 1965 آلی جنگ ہوئی تاں او اخیر تے جا کے گل بات نال ہی معاہدہ تاشقند تے مکی۔ جے 1971 آلی جنگ ہوئی تاں او اخیر تے جا کے شملہ معاہدہ تے جا کے مکی۔ پردھان جی، گل بات دی اصل اہمیت تاں تسی آ بالڑیاں کول پچھو۔ بھائی، زنانیاں تے صدیاں توں ظلم ہوندا آیا اے۔ جاتکڑیاں جمدیاں نوں وی زمین وچ دب دتا ویندا اے۔ بالڑیاں نوں علم وی حاصل نہ کرن دیندے۔ جے زنانیاں نے اپنے ایہہ حق حقوق حاصل کیتے نیں تاں انہاں سوٹے، ڈانگاں تے بندوقاں نال نہیں کیتے، بلکہ انہاں نے گل بات نال ایہہ مقصد اپنے حل کیتے نیں۔ پردھان جی، ڈیوڈ ہنری تھورو ہووے، قائد اعظم ہووے، نیلسن منڈیلا ہووے تے بھاویں گاندھی ہووے، جڈے وی لوکاں نے تاریخ دا رخ بدلیا اے، انہاں نے اج تک کسے نوں چنڈ نہیں ماری، بلکہ انہاں نے گل بات نال مسئلے نوں حل کیتا اے۔ پردھان جی، تسی ویکھو بھائی، گلاں دیاں ہوندیاں نیں دو قسماں، ہک ہوندی اے گلاں وال تے دوجا ہوندا اے گلا تھڑ۔ تے ایہہ گلادر جیہڑے اج پاکستان وچ کھلو کے گل کریندے کھلن، انہاں کول پچھو بھئی ایہہ پاکستان قائد اعظم نے سوٹے تے ڈانگاں نال بنایا؟ ایہہ پاکستان قائد اعظم نے گل بات نال بنایا ہے۔ تے آہ جیہڑا تسی لتر ہتھ وچ پھدے ہویا، جنوں کن نال ہی لا لیندے ہو تے ساری ساری رات چمیندے چٹیندے رہندے ہو، جے سویرے وکھا تے تاں سپیکر تھکاں نال بھریا ہویا ہوندا۔ ایہہ کسے نوں مار کے سر ڈلن واسطے نہیں ہوندا، بلکہ ایہدے نال گل بات کر کے تے مسئلے نوں حل کیتا ویندا ہے۔ گلاں نال نکلدن حل مسئلے دے، سوٹے چایاں بندی گل نہیں۔ جیہڑی مشکل لکھی ہے زندگی وچ، کسے قیمت سگدی ٹل نہیں۔ تے پتہ کوئی نہیں عاصم اس دا موہریاں نوں، کھوتے گھوڑیاں وچ سگدے رل نہیں۔ جیہڑے ہتھاں نال آہدن ظلم ڈکیساں، انہاں ہک وی سگنی جھل نہیں۔